بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم علیہ السلام میں اللہ اپنی عزت و عظمت واسطے بانیان صاحبان دا پرخلوص 12واں بادشاہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرما. جتنے حاضر بیٹھن صغیرہ کبیرہ گناہ معاف فرما. حاضرینیاں پریشانیاں مصیبتاں تکلیفاں مالک اللہ دور فرما. میرے اللہ جو مانگ سنگ دے یا جو نہ مانگ سنگ دے تو ان اللہ علی کل شیء قدیر ہے. دل دا درازہ تو بہتر واقف ہے. میرے اللہ بن مانگے عطا فرما. میرے اللہ ساریاں دعائیں قبول فرما. دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات. رب یسر ولا توسر وتمم بالخیر. رب صلی علی محمد و آل محمد. انما یرید اللہ لیذہب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا. و صلوات. جتنا بھائی ہونی ٹائم دیتے اپنے ٹائم دے مطابق ذکر حسین کرنا چاہنا. جتھوں کل میں چھوڑا ہمیں اتھوں شروع کرنا چاہنا. پہلا لفظی مصائب دا پڑھنا چاہنا. وطن تے دعا گھننا چاہنا. آدھا پیا وکیل حسین تے بی بی دا جدا ٹور کوفہ دو پیا بودر عباس ہو بھڑے جا دے روح سار چمے. اچھا بابا نو قرآن دیاں دے پردے سلامت ہوئے نا. او وکیل حسین تے بی بی دا جدا ٹور کوفہ دو پیا او بودر عباس ہائے بڑے جا دے رخ سار چمے داریا. چاچا 1400 سال ہو گئے روندے کیوں ودے آئے جدا پیو تے پتار تھی اہلے گئے. آپ بھیڑ دیکھے میں گیا او گال لا کے بھیڑ اللہ راسن کو پیو فضل رانداریا. ایک ویڑو ہور کرے نا آدھا پیا تاریخ سننا. او سید دی جیندی لاش بازار پھرائی گئی. او جیندہ سار لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی گئی. او جیندی زوجار لیے ہائے دنیا تے لاہور چ دفان. اچھا بابا نوکراں ماں حسین دی راضی ہوئے لکھوار پڑھ دراں تاریخ سننا. او سید دی جیندی لاش بازار پھرائی گئی. او جیندہ سارا لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی گئی. سیدہ دے ظالمہ میں تیرے تے لعنت کرینا. جے تینو امیر بنایا ہے میں اوندے تے لعنت کرینا. سیدہ دے میرا ہی کو امیر جیدنا شبیر آوازاں دے میرا ہی کو امیر جیڑا آلیہ دویر. چاچا دو وجوہات امیر مسلم دی. پہلی وجوہات شہادت قریب. دوجی وجوہات میں پکڑا گیا میری جوڑی تا بچ گئی. ایک ظالم دا بچہ نال پیا گزردا
دیکھ آدھے مسلم تیری جوڑی پکڑی گئی ہے خانجی ویلے سید وین کر کے آدھے آئے قوم رزیل او سوالی ہاں تھوڑا لحظے دا مہمانا سید دجے پھردے میں پردیسی تے کرو آخری کا احسان کیڑا احسان رو کے سیدہ دے کو وار ملاو جوڑی میں کو ہے دل وچ بوں ارمان پانچ ظالمان چھیواں ظالمہ دے ابن زیاد انہا پنجان رو حسین دے وکیل کو میں مرندہ ابن زیادہ دے تو کیوں مرندہ آدھا علی میرے پیون مارا آدھا مارا لی بدلہ مسلم کل کیوں کمینہ ہس کے آدھے تینوں نہیں پتا میں لٹنا ہے باخا تو روکی آدھا جیڑی خاصی دیے آئیو بھین غازی روندہ یا حسین دے کو لایا سیدہ دے عباس میرے قریبا تکو منزل دکھاوا برداشت کرے سے آدھے مولا برداشت کرے سا میرے امام اگلی بلد کی تھی آئینا غازی جٹھائے مٹی تے جان پی آئے سیدہ دے عباس کی آج ٹھائیا رو رو کے آدھے پیا ڈھل دائے بخا کرو کئی آدھا ایک منتی ابا ستلا چاہت کو واسطہ اکبر ہائے اصغر دا میں کو کوفہ پہنچا چا سیدہ دے عباس جنگ کرنی ہویا میں بھیڑا نال نانا آدھے مولا جنگ نہ کریں دا ماری اچھئے میں بھیرا دا سار جھولیے چپینا سیادہ دے غازی جی میں اتاری ٹھئی ایک دفعہ ہیٹھ دیکھ غازی ڈٹھائے رو رو کے آدھے مولا کوئی بی بی کالے ہائے پر کے وچا جیڑی ہاتھ پاس ہے اچھا بابا نوکرا ماں حسین دی راضی ہوئے لکھوار پر دراما رو رو کے آدھے مولا کوئی بی بی کالے ہائے پر کے وچا جیڑی ہاتھ پاس ہے تو چاہی کھڑی ہے رو رو کے سیدہ دے میں کو این لگ دائے اچھا بابا نوکران حکمین ممبر بھائیان دے حوال سیدہ دے عباس میں جنگ کرنی ہویا میں بھیڑا نال نانا اویلے چاچا جی غازی رنائے رو رو کے آدھے سرداری اجازت دے میں کو میڈا کلیا ویر مریدہ پے سرداری اجازت دے میں کو میڈا کلیا ویر مریدہ پے میڈی بھیڑ پئی بیوہ ہو دیئے اندے سردہ تاج لوٹی دا پائے غازی رنائے مٹی تے جان پی آئے رو رو کے دے سردار ارمان میں کوئی سے گل دائے رنے تے رو رو کے آدھائے کیویں آنکھ ساسک دیا دھیا کو تھوڑے باپے عید تے نہیں ولنا تسا